بسم الله الرحمن الرحیم السلام علیکم ګران قدرمنو کتونکو زم ساس میزبان شما نارجو پروگرام تاسو ګوره د جوان شما کوکینګ شو امید دي چې تر بالکل روز جوړ بای ټیک ټاک بای خوشاله بای شما بنسپتی کوکینګ اویل د حفظان صحت اصول او مطابق تی جی ساس صحت ته پر ډیزا ټیک ټاک تی اور شما بنسپتی कहते हैं बोले दिल की बोलियां नौजन आप शाम बनस्पति के किंगवाल सासु सेहत पर डीजा टिक टॉक तीदा आह ऑयल दी चिकम म्यारी प्रोडक्ट है और दागे सर सदाई जिस्ता सु वेट नजियाती की सासु ब्लड प्रेशर डेर प्रॉब्लम्स चिकम हमेशा से प्रोग्राम के खबरों को मचिदा ऑयल दवा जिना या द मोटापे दवा जिना सुल बीमारियां पैदा की गई न तसु म्यारी ऑयल इस्तेमाल है शाम बनस्पति रुको किंग ऑयल चिकम दी पदी की तसु अखली पखली कवे दस सु वेट न गेन के सासु कोलेस्ट्रॉल लेवल न ज्यादा ही और दागे ने तसु मुख्तलिफ बीमारियां न बचे न कम देखे चिता सु बचत कवे लगे डेरी पैसों मानी या तसु कम प्राइस बने अगस्तल वाड़े ना अगस्ता से सेहत पर टिक नहीं हुई ना कोशिश करे जिस समय बनस्पति और कुकिंग ऑल दखल जो हिस्सा जुड़ के और इन शायद सुबह हेल्दी लाइफ के रवे और जी द हेल्दी लाइफ खबर चिकल की ना पागे डेढ़ साल सीजन ने चिकम दिया इंपॉर्टेंट नहीं लगा आउटिंग कवल चिकम दिखा हम डेज आते इंपॉर्टेंट बाहर बतल लगों दे खपल माहौल चेंज कवल अक्सर चुमक कल डॉक्टर ले लौट चुका ना और बीमारी ना डॉक्टर हम ना खबर की चिकपल माहौल चेंज का माहौल चेंज कवल सर सही चा माहौल अगर असरा पता मानी प्रयोग के ना ऑटोमेटिकली माहौल या खजेवी ना अगस्ता से दसवा दुनिया कम ना करना अलग होगा उन्हें खाकी जी प्रोग्राम की आवाज़ इसे बिल्कुल नहीं मामा मासरा हमेशा पहचान देते कम दिन नौशिरवान भी और ख़स्ता ख़स्ता आखिरी पकड़ी मुंगे स्तास दो पर को स्तासो कम चिस्तासो किचन की सीज़न अवेलेबल भी पागे कि दाने ने चितासो कम दिन ख़स्ता बेहतरीन कुक कुकिंग चिकम दिन हाँ पर को वाले शे न टोल लम्बा के बुद्धि तो प्रोग्राम के हर कले हो मजी अस्सलाम वालेकुम वालेकुम अस्सलाम संगे तासो ठीक ठाक ही नवी काल मसंग रवान ने देर खमाशा मजबूत की है बिल्कुल और यखनी दा बस वही यखनी दा बिल्कुल वो लग लगा खशा वेदा कन स्टार्टिंग के देर ज्यादा वो जनवरी स्टार्ट हो اوس خار لگه گزاره وش موسم لگه ونی چنچه وری خدا تو وای چی کلا مطلب خسته موسمو نی کنا اخلی پخلی بهم کو خدا بس اول ریسیپی زیاد کدی نمک کتی میل وال چی کمده خیلی تا پتنی چی مگه سپخو اجی مگه نم پخو پالک پنیر پالک پنیر آو سر مگه چیکن پخو چیکن پخو چیکن سر کرایی یا ساده چیکن مسالا چیکن چیکن مسالا چیکن مسالا تا شو چی ساسینگ خواهی آگسی او بالکل چیکن مسالا مگه مسالو مسالو ولی سیزن ادیر شوک سر خورو بالکل آگسی او نن سبا وقت هم داشتی دیگه نه ماشومان هم چیکم دینو و بغیر سپایسی چیکم سیزن یا غنی خوری کن چیکم نان سپایسی فاست فود و دست تایپ کن نو بیا مسالی اترکت کی خدیم بیا ستارت کو چیک پلاگ یس टूल नमक है जिम्मा भाई चिकन द पारा मसाला जोड़ो कर ना आगे द पता स्वागत नहीं यूनिट नोट करें टूल नमक की तास तेल बाँचे देखिए तेल लगाते सोना तेल चूल दी देखिए हाफ कप हाफ कप ओके उस तास अंदाज़ा हो शुरू करें तास तो यस उस मात पता रखें उस मारो रो पकले मिस्ड कर दे कर बिल्कुल हाफ बस बस सर सर टाइम द पार बलक चांदे बैलेंस आउट ही हो बिया बजरूर इस द काम बिया उमा द पता होगी हाफ कप सम में गाल को तुम क्या क्या चो प्याज प्याज मात तक चॉप करूं द दो प्याज मात देखे बाचू सही दो प्याज मीडियम वाला मीडियम आम तो खंडाजी ही तासु चले बिया खपले तासु मीडियम वाला मीडियम दो प्याज बावाच है चला फ्राई शी देखे मुगा उगा दर पेस्ट आचू डायरेक्ट बच्चे के नचू अब यानूरी मसाले चिकन मचू तासु बनूट के बे खाजी अवसर मुगा सेकंड्स रेसिपी में स्टार्ट को हाँ बिल्कुल सेकंड में स्टार्ट को जी देखिए बस उन्होंने ऑयल चुक देखिए मैं हाफ कप दस साग दबा रहे हैं साग पनीर दबा पालक पनीर साग को जमा बुढ़े खस्ता पकाई खा खा माँ ओ अक्सर चाहे वो फ्री का ना वो कोरी आप कब पूरे थे अलग शानू रहा चल हाँ उस कल जब जमा बुक कोरी का ना अगर डेर बेहतरीन साग पकाई का ना ओ दाग पलाज के दुमने टेस्ट पे हम बशुमाली के बेदाम मंगा पसंद बढ़ते से भाने पागा बाने कुकिंग को जब कमरे पे जमा द प्लार ऑफ हो का ना मंग बोलते जब शुरू करो अब उमंगला बनन दाची पकाए अब आगे जब किचन के नास तुम लगे सीधे ना पका मैं दागा ला सकूं डेज़ ज़्यादा टेस्ट है माशाल्लाह दाखो यो नहीं मंदला स्की दागा करने ना यो शौक खबर है मिकना सर यो शिस्ता शौक ही ना आगे तो आस ऑटोमेटिक भी आखर आज बिल्कुल अगर हम कहते हैं कि हम प्याज प्याज से फ्राई की गिनो हम देखिए हम गागा वाचो चिकन वाचो हाँ नो चीज़ ना चलो होता बला का करना खबर बला रा दाले गा की खदर तो है नशरवाना जी जी खस्ता मौसम मिनिस्टर चर्ट तलो तज़ल कीगी तमा हो बस कोरता چکل یخنی و خسته موسم من است چطور تور تری کی؟ چه تنها زمین چکور که بس پارا مال تصفا خکم وای دست لیزیه لیزی نیم ولی کاش جمع زیاد تایم دا بار چلی کنا آفیس و جو کور و داسی لطفا کم تایم ملایم زمین چکور که تیر کم ها و دانه نیلاوه چکل فامیلی سر تایم سپرنت کنه بیا سه اکتیویتی دیسی لک ماشومان دی کور والی کور چطور اکثر بار لارچو یا چتا ڈنر تلار شو یا چتا پارک لا یا چتا اکثر ماشومان دی عزت کی کنا نمگ زیات تر د شپ ڈنر د بازو ہاں کلا زمون چکم دا شمالی علاقہ جات تھی کنا
اگر موکا یا اگر ٹائم چکم دی اگر کیت تھی نہ کیت کول دا پار بیا کیمرا جوڑا چھوے دا بالکل اگر میموری سپائی کی کیت چھ بیچ کل سٹار اگواڑی تا اگر چھ کول چھ ایزیلی کتے چھ جی نو کھسا ٹائم منی دی لائف اینڈ اسپیشلی دی یخ موسم کے نشہ نوان دما دم رڑ کی سواد کلام دی سائڈ تک نا بالکل یخ نے نوم زڑے رضیا تے ری گما خود ما بیا نوں لکی کی چھ زلاڑ چھ ایٹ لیسٹ ون کو کی کنا بالکل خاص لازم کہ پیاز فرائی شو کنا دیکھ ما یو ٹی سپون اوگا دک پیسٹ واچو کنا اس میں دیکھ ما ہاف ٹماٹر چھ ہاف تا تقریبا مش پک ٹماٹر چھلو دری بدی کی واچو دری بدی بالکل دیکھ ہم گا اخر کیا چھو کوکنٹ ملک کوکنٹ ملک ہاں نا سچ دیر خراب صحیح ذات اصل فرائی چکن دیکھ میں مسالے چو کو کہ میں اخر کم گاچو صحیح مزہ دم گچ چکن او دا والا دیکھ چکم دینو دیکھ میں اوگا در پیسٹ چو او دیکھ بچ کم دے امدا سے مسالے دی خود دیکھ بچ میں میتی چو میتی ملخوزے ملخوزے خزا دیکھ میں میتی دانا ملخوزہ تھوئی ہاں میتی دانا خوا ملخوز دانی کنا ملخوز دانی دیکھ 1 ٹی سپون چکم دے میں اوگا در پیسٹ میڈیم سائز پیاز واچو اور یو چمچ چکم دی اوگا ادرک پیسٹ اور داغے نے بس دی کہ منگاچو ڈری ٹماٹر اخلی پخلی ہم یخنی کنا سڑی وچ اور بل کے سنا سا میں اوکڑے نو اگ ٹائم کے باربی کیو ماربی کیو اکثر کئی مرگری لگی ائی تول فرینڈز کنا پر شریک بانی الگ الگ مزم کے جی نہ کو دا پر بیام لگا کمائی کنا فلتا تو خبر نو کہ بندہ چتلا چھ کنا تے بند تو اگی کی زیادہ شوز نہ خپل کی کنا نو ڈی زیادہ اشتہا زیادتی کی تم بالکل نو اگ ٹائم کی تاسو زان تر شما بنس پتی کوکنگ وال خامخا اوڑے زکہ چھ کلمنگ اخلی پخلی کو کنا پیخ کے پسر دے کے نو اگ بیا دای چھ اگ فریز چھ کنا نو اگ فریز کی دو وجہ سے چھ بمگ دوبارہ اگے پر تکلیف کو اور بلو اور اگ گرمو اور سلان جی اور اگ چھ کم دی زمون صحت پر بیا ہم کھنی زکہ چھ کولیسٹرول پک زیاد چھ الریڈی اگ تا سو باربیکیو کوے نو اگ پٹی چھ کم دی کنا اگ اکثر کلی دغان خدی چربی اگ چربی دو وجہ نا اگ بالکل فریز چھ اور چھ سو پروڈکٹ سو آئل یا سو نو چکم سیزن اجزا دی آغا صحیح نہیں خالص نہیں ہوئی نو آغا بیا چکم دی سو پر پور پوائزن ادا اس قسم بیماریاں نے پتا سو خرابی گی لکا یہ وڑا شان دی دمی تب تو پورزو چی دمی نے پچکل واپس راشن بیا پتا سو وائی چیزم گا ریسی پی کم خدا پور وڑا سی دلی اور کم کم پدے کنور شامل ہو لی چرکزے مامون سلوی سے
ویلکم بیک وزل بیا تاسو جون شما کوکینګ شو کې هر کلی دي ریسیپی زوبنګ روان دي تقریبا اور نشروان جی ہوتے دا گران کتن کچھ کم پیاس فرائی کریو لیکن میں ٹماٹر اگا در پیس سچو لائن پاس پاسو مسالے دے نوٹ کے دیکھیں چھے سور مچکے یو ٹی سپون یو چمچ ٹھیک ہے جی دیکھیں بس مگا چھو ہلدی پاوڈر ہلدی پاوڈر ہاں یو ٹی سپون صحیح ہاں مال کچھ کم دیکھا نا تاس پلی مطابق صحیح بس ہاف ٹی سپون اچھوں ٹھیک ہے جی تاسو په نارمه هاف ټی سپون واچو کې څه ډېر زیات حسب ضرورت نه حسب ضرورت ښه ا مکس مصالحه تاسو چې فخره مکس مصالحه دا هاف ټی سپون هاي دا پکې لګځي دي نه شي خازي فل یو ټی سپون واچو تاسو خوخه کنه د دې ټیسټ نه خرابې کیږي د دې لک شاد پکې زیات شي دا نه نه دې ټیسټ بالکل نه خرابې کیږي سړي نه خټي سازي دا اصل کې خړا مصالحه په چې کوم مصالحه کنه کې دې څه کړي کړي مصالحه خړا مصالحه خړا مصالحه د جمدې مصالحه خړا مصالحه جمدې مصالحه نه او اچھا گرم مسالہ ہی تو گرم مسالہ ہے گرم مسالہ ہتا جی ہاف ٹی سپون چھ دے کے گرم مسالہ دما دو مس اغوا چولی او دے کے مگر چو اخر کے چکم دی زیرہ ہاں زیرہ چو صحیح دا ہاف ٹی سپون زیرہ ہاف ٹی سپون دا ٹول مسالے مگوا چو او دے کے بس مگا چو چکن چکن با چو اصل خاصا مسالے مسالے لے گی تش کنا تش یا دی تکڑا مسالہ بھی کنا کلا مسالہ چکم دا کم نو نو مسالے استعمال کنا لگ سوال یہ کہ پنیر جوڑو پیاز او گادرک پیسٹ یو چمچ بالکل اور ڈیڑھ ٹماٹر اگر منگا چکم دے خیستا سرکڑل ہاں جی اس پہ کہ دیکھیں سور مرچ کی ہاں یو ٹی سپون سور مرچ کی یو چمچ یو ساکے ماغ دا غل خپل کی زیاد کنا خدی کی دھنیا پاؤڈر چکم دی دھنیا پاؤڈر ہاں جی دل کلام دا اویلی شو ملا ہاں دام یو ٹی سپون یو ٹی سپون یو ٹی سپون ٹھیک شو دیکھیں چکم دے منگا بنو مسالہ مکس مسالہ چکم تاس چاہتے دام یو ٹی سپون مکس مسالہ یو ٹی سپون دیکھیں منگا زیرا چو اغم یو ہاف ٹی سپون ہاف ٹی سپون زیرا ہاف ٹی سپون دا دی مسالی دی او مالگا چکم دے تاس خوبا ٹیس سرا جب چیزی یو ٹی سپون چو مزکا چی دیکھا مالگا چکم دے تاس گران کتوں گا کم آچے وزکا چی پالک کے آلیڈی دا مالگی مقدار وی کوشش کرے چھتا سو دیکھے کم آچے ماں دیکھے ہاف ٹی سپون آچے دام گا مسالی آچے بس پا دیکھے منگا دیکھے بس ساگ چو ساگ چکم دے گران کتوں گا ماں یہ شولی ہے کم سا ٹائم نو بیامی چکم دے گرینڈر کے یا چکم تاس چوپر چوکر چکم ہی کہ نا ایک کتاب سو کہہ کے بعد اس سے ہوتا ہے چلا کہ ڈیز جاتا اغم نہیں ڈیز نرم ہم نہیں اور ڈیز اغم نہیں پوکھ بھی نہیں یو میں چاغا چاغا شی ڈیز جاتا بشیا بیا خوڑ لے پن لگی دا بتا دا سو کہ دا تا سو مکس کی صحیح کہ نو اخر کی اغا چو میتی صحیح اگر ان کو کم کو واچو کوکنٹ اویل کوکنٹ ملک کوکنٹ ملک ہاں نائس ادھر دی ٹیسٹ کرا دیتا کوکونٹ ملک کوپری ملک ہاں دام عام دے سٹورو کے ملاوی گی او کنے دی طریقہ بز تاسو خو ہم گرام طریقے مو خو کنا لا گرام کو تم تاسو گرینڈ چکما اٹک اغلی کرش وی کو پرا اب تاسو والے کنا ہے کہ تاسو تقریبا نیمہ نیمہ دو ٹیبل سپون تاسو کو پرا والے ہے کہ یو پیالے پہ اچھا ہے کنا صحیح یو پیالے پہ اچھا اگر لکشن کو اور کی دے اب خالی معمولی شان جوش ہوئی اب تک شی کنا بیا بھی کہ نیم پہلے اوبن پین اور اچھا ہے اور مکس کے اچان کے اگر تاسو کوکنٹ ملک پتہ اچھا صحیح اس پدی کہ منگا دا کوکنٹ ملک کلا چھ او دا لکھ سات پاس دی کے بچو چکل دا دی کی دا مکس بالکل فریش ہے اوکے لکه سات چې کله سور شي بیا پکې موږ کوکونټ ملک اچو او کوکونټ ملک طریقه چې کم دا غو شروان تاسو فلای بو کوله تاسو کور کې ایزیلی جوړول شي بس سیزن نه کنه هغه اویلیبل نه مارکیټ بالکل لکه تاسو اوس خبرو کا کنه کوکونټ ملک نظم لکه دا غشو مته ہے اسه ملاوی کی عام ملاوی کی ہاں خو بیا تاسو کې تاسو مسئله نه صحیح ہاجی خبر کول موږ دا اوټینګ حوالے سره نو کله کله ټایم مواصل پکار دی فیملی سره انسان بهر لا شوري او بیزی روټین همیشه جاب ډیوټي او هغه سره سره تړلی سیزن ما شومان سکول سټڈی نو هغه هر څه
لکه لایف یو بور کی که ماشومانه می کنن آقا دوم را بیزاره دوم را مایوسا بس سار سکول ترازا مخام چه کم دی تیوشن و مدرسا نو بیاغی سر بلکل ٹائم نی نو کل چه غیت دست وکیشنز ملاوی گی چھوٹیانی وغیر ملاوی گی سکول کے نو پاقا چھوٹیانی که ماشومان سر زی باہر لے ٹائم دپارا نو تاسو با انشاءاللہ پورا کال دپارا فریش ہے آقا میں موری زی انسان پا مائنڈ کے چلی گی چا نا کل چه مونگ یوخا وقت پیر کو خط ٹائم زمان پا لائف کی پیر شنو آقا بیا دا یادونو پا شکل که دا انسان پا دماغو که باز وقت باز ٹائمونی کی رازی کل انسانی آوازی ناسی کل دیر زیاد خفاوی نو آقا ٹائمونا خستا ٹائمونا وی رجون چی کل تاسو خپل فیملی سر باہر ٹائم سپینڈ کے ضروری نہیں چاہیے دفعہ ڈیر زیادہ پیسوں ضرورت بالکل نہیں شریزہ زموں گا شمالی علاقہ جاتی ہر قسم فیسلٹیاں نے پکشتہ دے ڈیر کم اور ڈیر خر انجنو مانی تا اس تو سٹیر پر زیون ہم ملاوی دیشی دس اوم سو لکا نشتہ جزی لکا ڈیر زیادہ ایکسپینسیو دے نو پکار دے چپل ماشو مانے سر باہر زی سلک ڈیر ٹائم سپینڈ کوئے اور کوکنگ کوئے اور اگی سر جکم دی پارک تزے اگی تا جن نو جو ملاوشی بالکل اگی تا نالج ہم ملاوشی اور سر مائنڈ ہم دے فریش وی نو چکل اگی بیا سکول طرح کی نئی سٹڈی کول تر لوم کی گی زکر مینٹلی اگر فریش وی کنا اور یو ماحول کی اسے گی یو شان ٹینشن ہو یو شان سار زو مخم سار اپاسا بس آفس تزا او داغین پس واپس رازا اور بیا چکم دینو اگر ٹف روٹین اور کور تچرا شو موڈ سخت خراب ہو کور کے لانجی شور شرابا دا کول بیا مشمان اگر داغیم دا شانتی سار پاسے دل سکول تدل سکول نپس ٹیوشن ٹیوشن نپس مدرسہ نو اگم دے ٹف روٹین وی داغین نو پاگے کہ اگر مینٹلی فریش نہ وی نو تس بگور ماشومان ڈیر چڑچڑے شی وی پلگ الگ خبر جنگ کئی الگ الگ خبر ضد کئی الگ الگ خبر جاڑی نا زدا کار کوم دان کوم نہ دسے نہ دسے دا اچھا تو زو اوزا تو دا دیوانی چم وچ تو بالکل بالکل نو پکار دا چی مینٹلی ریفریشمنٹ دا پارا ڈر از دیر زیات ضروری دے چتا سو دا ماشومان مینٹل پیس چ کم دے راغی خیال ساتھ چغس ریلیکس وی نو سٹڈی ہوم خی طریقے سے کوری چھ او کلے چی ہاں دی کے بس مگاچو کوکونٹ ملک کوکونٹ ملک اوکے دو پکی سونا چھو دتا تا یو کپ نا واچو یو کپ دا تک یو کپ او دی گلاس یو کپ او دا دی پار کافی دے ٹیسٹ بسنگ گئی کوکونٹ والا ٹیسٹ نہیں کنا وے دو ڈیر خون کی کنا کوکونٹ والا ٹیسٹ کوکونٹ والا ٹیسٹ ہاں دیکھ دے خطے دے دا بس دا سنگ پدم کی دو ادے کہ منگا پنیر فرائی کو ادا پدم گا تے او دم چکن تقریبا تیاری کی دیکھ منگا کوکونٹ ملک چو وانا کہ کوکونٹ ملک چو نہیں نہیں ریسیپی کی کوکونٹ ملک ہاں جی اوکے کتا سوچ دی کہ ماچ دی کہ بنا چو نہ نہ ولے خپل ریسیپی ولے پما وانی خراب ہے چیز بد ٹائم تے دی کہ ماچ ون تے وے چیز نہ سس کو خخ یلا کر نو خبر ہے کولا منگا دا آؤٹنگ ہوائی سرا دا ریفریشمنٹ حوالے سرا کم چڑی زیادہ ضروری دا اور سرور سمگا اخلی پخلی ہوں کہ خو مجھ سے دے وڑی شانتی دمی ٹائم دمی تک تو بوڑھ دو دمی نے پس کھلا واپس راشو نو ڈش پہنچ کم نے پانی لی ڈش آؤٹ کو چڑھتا زیادہ منگ سر اسے میتھی دا گرم کتن کو دو ٹیبل سپون واغشتو دا بدی کی واچو میتھی صحیح دا بل او چکڑے میتھی او چکڑے میتھی اس ودی تا پختو کی وی ہاں نہ ملخوزے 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 خدا لگ من دم باندې کی دو بیا مگر فرا فرا صحیح دا دا بل دم باندې کی دو تقریبا مونږ خبرې کولې دا اوټینګ شاوټینګ حوالے سره مونږ وایي چې ریفریشمنټ د پاره ډیر زیات ضروری دی الته کې بزته تاسو یو بل ټیپ درکول درکول غواړم چې مونږ خبره کول د کوکینګ وغیرہ کنه چې کله انسان بهر لاړ شنو خواہش ہی چکلا یخنی ڈیرے زیادہ ہوئی خیر گرمیاں کی خدا خواہش نہ ہوئی وہ یخنیاں کی دعوت ضرور بھی چکلا اور بل کم کوکنگ شوکنگ او کما یا سخلی پخلیو کی دا فیملی دا پارا پیو زے باندھ کے نا گیدرنگ کے نو غڑی زیادہ خون کی نو غی دا پار چکم دیتا سن شما کوکنگ وال چکم دی خامہ خا اڑے یو خدا اس سو خوراک فریز کی نا ا کتا سی واری باربیکیو اوکڑو اور اگے نہ پس اگتا سو چاندی ور کی کور کلو کے مخودل نو کاغتا سس ٹائم بعد را لینا بتا سو مکہ شاندی فریش ملاوی گی نا غ جمشوی بنی کم اس کم بالکل تا سو ایزیلی اگ خوڑ لیشے اور بل دچ داس ہتہ پرم ڈیر جات ٹک ٹاک کی کل چ مگر اس یو خلا کو تلا چول تک بیا مگا ویلی پخلی کو خورا خورو کنا نا غی سرسی چ زمگا مرے ہم خراب وی زمگا چس پین ہم ڈیر جات وی اور کولیسٹرول ہم فیٹ جات وی کی زکچی الریڈی انسان بدن فریزنگ سٹارٹ کڑی وی کنا یخنی وی بالکل
فریز کېدل شروع شوی وي نو چې بیا تاسو داسې اویل استعمالوئ چې هغې کې کولیسټرول زیات زیات وي هغه جم کېږي نو هغه ستاسو مرې فوراً خرابه کړي نو که هغه ټایم کې تاسو اوبه وڅښلې فوراً نو بس بیا مو کار شوی دی بیا پوره پوره میاشت بد بد درې میاشت پوره سیزن کې به ډسټرب یاري یخنیان وي کې حدې کې هاف ټی سپون اچو دړه مرچ سور مرچ کې دړه مرچ تاسو کې دا ډېر د ساګ سره دا ډېره مزه کوي دا مرچ کې به دا زموږ ساګ مړ ډش اور کړو او زه به دین کې پنیر فرای کړم او به دا موږ ډش اور کړو ا دې کې یو درې منټه شته بس صحیح زموږ سره تیار دی بریډ دی صحیح فائنلی زموږ نن نیټ وډ ډیشز چې کوم دی هغه هم تیار شوډیر آسانو اور تاسو وخت لی وی چې زموږ په شو کې هر کوکینګ چې موږ کوو کم یو اخلی پخلی هم موږ کوو نو زموږ کوشش دا وی چې موږ هغه سیزن کم چې نارملی زموږ په کچن کې اویلیبل وي چا په چې تاسو منډې وهل نه وي عموما تاسو ګورئ کنه مختلف کوکینګ شوز وي نو هغه داسې سیزن یاد کې تاسو سوچ کې چې دا به چرته ملاویږي په دې پریشان وي چې خدای پاک دا شی به چرته ملاویږي دا به چرته ملاویږي نو چې کله تاسو کله اخلی پخلی کوي نو هغه تاسو ډیر ګران وي خو زموږ شو کې دا کوالټی دا چې هر هغه شی چې کوم تاسو کچن کې اویلیبل دی بس موږ تاسو ته دا غي صحیح استعمال خو دا غي سمره مقدار پکار دي څنګه استعمال پکار دي او کدی اوس خبر وک چې کوکونټ ملک نو غم تاسو دیو ویج کنه بالکل روان باید خبر وک نه لچی هغه کوکونټ وتاسو او به شوی نری نری بکټ کې دنه نه بس پای کې نه تاسو ګران کوم کوکونټ ملک داسې کنه تاسو کرش کو پرواله ها هغه کې بچ کم دی یو پیاله په واچو هاف کپ سوري د دوه ټیبل سپون واچو کې به هاف کپ په واچو هغه په نری ول کې دی کنه هغه تیکي کې لکړي زیات پاک کوي نه هغه کې یو پیاله په نیو پیاله په نور واچو هغه لکه داسو مکس را مکس کې هغه د سکول پیرا شي او بالکل که تاسو غواړئ چې هغه کوکونټ تاسو خنه تاسو چان کې چې چان کې هغه داسو خپل پیدا غیر راشي او به تاسو یو سکول شي هغه سیم ټیسټ سیم هغه او کني نو تاسو کې ملاويږي د سپر سٹورز کې د دې کې اکثر ملاويږي صحیح خدي کې تاسو هاف یو ټیبل سپون راوچي یو ټیبل سپون پکې اویل واچم سمو کوکینګ اویل دیجی یو ټیبل سپون دې کې موږ هغه فرای کوو بس او دا دې زیات شو دې زیات شو بیلنس اوټ دی زه خیر دا به کم کم دې زیات شو کنه موږ ها یو ته ودوم نه دا یو ټیبل ما چې فرای کول دی پکې نه خصه کوم څه ډول مو بکاري کنه ډیر بنه فرای کول کنه خاجی دا تاسو کې دا موږ پنیرم پکې واچو پنیرم واچو دا به لای شان فرای کوم او ساګ د پاسه واچو بس دا زمګه یو ډیش تیار شو او سره بیا بل ډیش تیاریږي صحیح جی ټایم ډیز ات کم دی او بس به چې ډیش اوټ کول شروع کا جی تاسو سلاد ملاتو صحیح ده سلاد وی تاسو سلاد ملا دراوخلې صحیح دی جی دا دی سالاد نوشروان دغه دمر سر کې ها مینه ولوم خبره کوله دا فاميلي ته ټایم ورکول د پاره دا غي د ریفریشمنت خیال ساتل د پاره چې غي فریش څنګه اوسه د ریشمنټلی زموږ ماشومان سکول ته ځي او هغه ډیر ځا ډیسټرب یو روټین وی سیم روټین وی سهار پاسه د لور بیا سکول ته تلل بیا مدرسه بیا ټیوشن وغیرہ نو هغه سره ماشومان چې کوم دي ډیر چړچړې شي وي او بیا چې کله سره خسته موسم وی نو خپل ژوند انجوای کړي مختصر شان ژوندۍ دا سو کبه چې چاکړې دې سیټ جوړ کړی اسن چې هم ډیر زیات نه د پکار نو بس چې کوم ملاوي کې پي کې سب رو شکر سره چې کوم خپل ژوندۍ انجوای کړي نو ان شاء الله تاسو به ډیر خسته لایف تیر کړي بالکل ماشومان بهر بوزي خپل آفس نه چې کله تنګيږي مایوسه کیږي ډیسټرب یې منټلی نو لکه شان ټایم د خپل ځان لپاره او باسه زه نو تاسو وګورئ چې ان شاء الله تاسو به ډیر هیلدی لایف تیروي کنه بالکل خیدا هغه ډی شاوټ کوم نه بل ته دا شروانه تر ټوکی بس بل غاړې ورسره ډی شاوټ کوم او مینوال ته جو ما تاسو خبره چې کوم دا ما شومان دی هغه چې کله خوشحالي تاسو اټومیټیک تاسو ډیر خوشحالي فیل کوي کنه دا زم ګو شو او ما شومان خیال ساتل پکار دی هغه پکار دی که ادم در کوم فیوچر دی بالکل زموږ د ادم خپل ټول او فیوچر دی وی دی دا خیال بالکل خدا ادم ګو ډیش ته او خپل ځان ته پر هم کله کله ټایم وباسل پکاري کنه بالکل تاسو هغه ټایم زموږ تیری کنه هغه ډیر خسته ټایم یو هغه پرسنلی زموږ خپل ټایم وی کنه بالکل موږ دا وای چې آفس لایف دا مور اپلار تا یا مشرور کوټ چې کوم سکون دا خپل فاملی سره ټایم تیرول کی ملاویږي زمانه دی خیال چې دا سه په دنیا کې بل ځای کې ملاویږي بالکل کم ټایم چې زموږ خپل فاملی سره تیر شو خطیر شي مور اپلار سره تیر شي رونو خواندي سره تیر شي خپل پارتنر سره تیر شي یا دا غن علاوه خپل ماشومان سره تیر شي هغه زموږ د لایف ګولډن ټایم وي چې په دې ټف ټایم کې بیزی شډول کې چې کوم نه تاسو ټایم وباسه نو دیسره بدای چې تاسو بل کا ما چې همیشه خبرو کوم ځکه نه زموږ چې تاسو هیلدی او خوشاله ژوند کې تیر کې همیشه
دا خبر وی چې مختصر شانجون دی بالکل مختصر دی زدي ته پربار بار دا یاده هانی کوم کنه زمونږ اکثر وی چې غوګونی نواړي دا خبره بالکل دی مختصر شانجون دی مختصر شانجون دی انجوای کې داخل کو سره کم چتا سړی زیات مینه کې کم چتا سود جون حصہ دا خوشاله آباد چې د خپل ځان ډیر زیات خل ساتنه شروان چرته ګرځي را ګرځي جی بتا دم چې اجازه تخلو بالکل جی دادم دې شپ تیار شو نو ډېر زیات دعاګانې سره به زه او نشروان چې کوم دی تاسو نه اجازت اخلو چې چېرته مې الله مو خوشحاله ساته آباد ساته د خپل ځان د خپل فیملی د خپل ماشومانو د خپل کور د خپل اړوس پڑوس د ټولو ډېر زیات خیال ساته مالا او نشروان لره کې اجازه د الله په امان.